والا کھا ونجے او لقمہ علیحدہ کر دو بقیہ روٹی جانور بھی کھا سکدے بندہ بھی کھا سکدے لیکن امام سے فرمائے حضرت اللہ عبد القادر جیلانی دا فتوی ہے آپ نے فرمایا جڑی روٹی کو بے نماز دے ہاتھ لگ ونجن اتنا پلیت تھیویں دیے اللہ نہ بندہ کھا سکدے نہ جانور کو کھوا سکدے او میرا دوست خیال کر اج نمازاں مکدا منن قرآن دا تلاوتاں جس گھر وچوں اللہ دے قرآن دا تلاوت دا آواز آمدن اج تا ملنگ پہ گمدن اج وی سی آر تے ڈش انٹینے لگے کھن ملک تباہ تے برباد کر دتا گئے اللہ بساں تے دیکھو تے وی سی آر لگے کھڑن اللہ ہوٹلاں تے دیکھو کوئی شریف بندہ ہوٹل تے نہیں بیٹھ سکدا لیکن آن تے پابندیاں کہنی ہے اگر پابندیاں تا اللہ دے قرآن تے ہن پیاں لیکن یاد رکھو اللہ دا قرآن راسی کے ناسی مرکا تو ساں تامن کرے سو تاوی قرآن راسی نہ کرے سو تاوی قرآن تو ساں چندے دے سو تاوی قرآن راسی نہ دے سو تاوی کیوں رب فرمائے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ فرمائے دے قرآن نازل بھی اساں کیتے سے کہ قیامت ہونی حفاظت بھی اساں آپ کرے سوں جیندہ حفاظت اللہ چاہ کرے اللہ دی قسموں کو کوئی نقصان نہیں پہنچا سکتا اللہ فرعون کتنا زور لایا میں موسیٰ علیہ السلام کو جمن کہنا دے سا اللہ نے فرمایا میں جمیسا بھی صحیح تے فرعون تیرے گھر پلویسا بھی صحیح اوحینا الى ام موسیٰ ان ارجعی فاذا خفت علیہ فالقیہ فی الیم ولا تخافی ولا تحزنی انا رادوه الیک وجعلوه من المرسلین اللہ فرمائے بانی موسیٰ علیہ السلام کو کھیر پلا ایدہ حفاظتہ میں کرنے اللہ بلکہ رب فرمائے دے میں چاہی موسیٰ کلیم دے ذریعے ایدے دشمن کو تباہ سے برباد میں کر دے ملے غری کو غرق کرتا ہے دریائے رود میں موسیٰ کو روزی دیتا ہے دشمن کی گود میں مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے نعرہ تکبیر تو صاحب پڑھو قرآن کو مرکا پڑھو مرکا بانے کو پڑھے سو مرکا اللہ تعالیٰ تے کو میں کو قرآن پڑھن دی توفیق عطا فرماوے اللہ ہن تے میں چنگے گھاڑے دا بیٹھا برباد تھے پن او جس گھر وچ اللہ دے قرآن دی تلاوت کہنی چنگے گھر برباد تھے پن اللہ میں قسمو دلا کے گیا ایک نوجوان نے رات کو VCR تے فلم ڈٹھی ہے جذبات جو بھڑکن سکی بھین دی عزت برباد کرن کی تے اٹھی بیٹھا اور قرآن چھڑے سے نہ عزت بچسا نہ ایمان بچسا نہ تیری جان دی حفاظت تھی سی اللہ بھین سمجھے وے ظالما میں تو تیری سکی بھین چھینیا کہ بھرا چا بھینی دا عزت دا حفاظت کرن تو کیسا بھئیے اللہ چھرا چاہتی کڑے خبردار لیکن قربان جاما اللہ جناب اللہ بھینا دے ایک مہربانی کرتا میری اکھی تے پٹی بدچا جو میں اتنا دیکھا جو سکا بھرا عزت دا دشمن تھیا کڑی ہے اس ظالم نے بھین رکھی تے پٹی بدیے ول بھینا کے بلب کو مسمار چمت رسنائی دے اندر اللہ ظالم اٹھے لیکن اللہ دی بانی بولتے نہیں سکتی ہلاتے نہیں سکتی ای میں زمین تے ڈھے گئے تے دل لیتا دی پئیے اما یجی بول مضطر اذا دعا من کان یری دل عزا فإن العزت للہ جمیعا اس طرح کون بچیں دے مار کہا حفاظتاں کون کریں دے اللہ ہر دی سن دے کہ نہیں سن دا اللہ فرمے دے میں تو ہر دی سن دا نیکاں دی سن دا بدکاراں دی بھی میں سن دا میں مرداں دی سندا میں عورتاں دی سندا اللہ میں تے کیڑے مکوڑے دی آہٹ کو بھی سندا یسألہ من فی السماوات والارض کل یوم هو فی
شان آسمان والی مخلوق دی میں سندا زمین والے دی میں سندا وے زمین دے اندر جری مخلوق رب فرمے دے میں ہنے دی روزی دا انتظام بھی میں آپ کھڑا کرے نا کون سن دے مرکا دیکھو کی کو سڈے سو مصیبت جی کی کو سڈ مرے سو اللہ اللہ کئی کی خیراں کو سڈ ودے مرین اللہ دی قسمیں کوئی نہیں سندا اللہ اللہ دکھ جو کو سجا کر اللہ فرمے دے خیراں دے کول ویسے پیسے لگ جنی کرائے لگ جنی اللہ دے میرے کول آویں تا کرائے دی لوڑ بھی نہیں پوندی میں بغیر کرائے دے مل پوندا او مولوی صاحب کول ویسے جے کو پہلے کرایہ گول نہ پوسی پیر صاحب کول ویسے کرایہ گول نہ پوسی صاحب مزار دے کول ویسے کرایہ گولنے پوسن اللہ دے جے میں کو سلنا چاہے تے ملنا چاہے تا کرایہ دی لوڑ بھی کہے اور مل جائے کہ نہیں ملتا اس واسطے بزرگان دین فرمیندے نے اللہ فرمیندے میرے ملن نو لگدا کرایہ نہیں اچھی اکھنا سبحان اللہ جیندا دل ٹھردا پہ زور دا کہ سبحان اللہ اللہ فرمیندے میرے ملن نو لگدا کرایہ نہیں میں کو دور محل بڑھایا نہیں اللہ تو کتھا رانی ہے رب فرمیندے نحن اقرب الی من حبل الورید میں تے سارک تو زیادہ قریب ہاں قرآن بیان فرمے دے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ جڑے بلے سڈ مار ڈھی کو سڈ مار رات کو سڈ مار اندھیرا میں سڈ مار اللہ دے میں ہر دی سندا تے میں ہر ایک دے قریب آ پیا اللہ اللہ جے میں نہ سنا میرے یوسف نبی دی پکارے کو کون سنیا میں نہ سنا میرا یونس نبی علیہ السلام مچھی دے پیر کھڑے دیا 40 دیوار چلا دے پاک پیغمبر دریا دا اندھیرا پانی دا اندھیرا رات دا اندھیرا مچھی دے پیر دا اندھیرا لیکن قربان جما نبی مسئلہ سمجھائی ویندے فرمایا فنادا فی الظلمات اللہ الہ الا انت اللہ تو مشکل کشا ہے کون ہے مشکل کشا آج کل کئی کے لوگ نبیوں کو مشکل کشا بنائی ودن ولیاں نو مشکل کشا بنائی ودن اللہ دی قسم جنہاں سے موت آویا کو مشکل کشا نہیں ہوندے ہوندے بلا مرکا جنہوں تے موت ہے موت ہی تو ایک مشکل نہ مرکا اللہ اللہ چاہوں چلا دے قرآن بیان کیتے قل ان کنتم فی شک من دینی فلا اعبد الذین تعبدون من دون اللہ ولکن اعبد اللہ الذی یتوفاکم اللہ دے نبی فرمایا کائنات والو میں محمد تواڈے وٹ کر چھوڑا میں تواڈے شکاں نو دور کر دیواں اللہ دے نبی جنہاں دیاں تساں پوجا پہ کریندے وے جنہاں دے ناں دیاں سانکاں جنہاں دے ناں دیاں سور پکار کریندے وے جنہاں دے ناں دیاں منتاں کھڑے منے وے جنہاں دے ناں دے چکر تے طواف کھڑے کریندے وے اللہ دے نبی فرمائے او تا مر وے سن موت آوے سی ایک دیوار فنا تھی وے سن اللہ اللہ تے جی دی میں کھڑا پوجا کرینا والا کہ نہ عبد اللہ الذی یتوفاکم جی کو میں کھڑا منے دا او موت دے من والا ہے تے جنہاں دیاں تساں پوجا کھڑے کریں دے وے او فوت تھی من والے نے وہ میاں جڑے فوت تھی ونجن انہاں دیاں نظراں نیازاں نہیں ہوندیاں انہاں دیاں عبادتاں نہیں ہوندیاں عبادتاں اون ذات دا کرو جے کو بقا ہے تے فنا کہیں سبحان اللہ ماشاءاللہ نعرہ تکبیر والحج لا الہ الا ہو کون زندہ ہو مرکا کون زندہ ہے والحی لا الہ الا ہو فادعوہ مخلصین لہ الدین
جڑا ہمیشہ زندہ ہے جنوں تے موت نہیں آمنی جائے فنا نہیں چھیمنا ہو کو سڈیا کرو تے ہو کو پکارا کرو دکھ جی وہ سن دے تے سکھ جی وہ سن دے اللہ اللہ وہ ہر دی سن دے گناہگاراں دی سن دے اللہ تے اعلان پیا کریں دے قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم اللہ دے گناہگار میں کوئی سڈے میں تو ہوں دیاں بھی سندا اللہ اللہ با میں جتنا گناہ وچ بڈھا کھڑے اللہ دے ذرائی میں آتے توبہ تے کرتا معافی تے منگتا اللہ فرمائیں دے اتنی تیرے کلو باپ جلدی راضی نہ تجھنے میں اللہ آپ راضی تھی پونا گناہگار بندے دے کولو اس وقت خیال کیتا کر اللہ اللہ سادو کرالے اویں بڑے بڑے مذاہب دا مطالعہ کیتے ٹھیکڑی اسلام دا مطالعہ کر کے اللہ اللہ چند نصیحت دے شیر کھڑا پڑھ دے زیادہ کھڑے جو مچاسی پیدا ہوئیو نام رکھایو پوت رام دے پندہ بھیت نہ پایو رہ گیو موت کا موت کام بیچاری بابری تے قبرہ پوجن اوت وہ بیمارے موت کے تو ان سے مانگے پوت وہ جڑے مر گن ہنے کلو بچڑے ودا منگ دی ہنے دیاں جناب لا قبراں دا مٹیاں چا کے کھمدا ودی اللہ اللہ تیرے وچ او توحید والی بات ہے نہیں تو وہ متر دا متر پیشاب دا پیشاب ہے تے کوئی انسان کر بھی گناہ ہے اللہ اللہ جگہ دے راما مر گیا کرشنا مر گیا مر گئی لکھوں مائی سادو پوجا اس دی کریے جس نو موت نہ آئی کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام فبأی آلاء ربکما تکذبان میرے پیغمبر کو شان دیتے تو ہوں ذات دیتے اللہ اللہ اتنا شان بلند چڑھتے میرے سونے محمد کو اللہ فرمی دے سبحان الذی اسرا لفظ سبحان اختیار کیتے پہلا لفظ سبحان حالانکہ جناب مفعول مطلق دا ذکر کیتے فعل کو اللہ نے حذف کر کے لفظ سبحان اشارہ کیتے اللہ اللہ جو پیغمبر کو میں معراج اک جھپکن چکرائیں میں اللہ اللہ سیکنڈ بھی لگا اللہ دی قسم نبی سیون کونڈا بھی ہلدا کڑا پانی وضو والا بھی چلدا کڑا بسترا بھی کراما اک جھپک دی اندر محمد کو معراج کریں متا کوئی سمجھے میاں خدا دی صفت ہے اللہ اللہ اک جھپکن چ اتنا سفر کر بنا ول آ بنا متا کوئی میرے محمد کو معبود سمجھے یہ بات اللہ نے فرمایا سبحان او پاک ذات و شریکاں کو پاک عیباں کو پاک ہر شے کو پاک سبحان الذی اسرا بعبدہ نال لفظ عبد ذکر کر دیتے متا کوئی سمجھے میاں عبد تے بشر کی من سکدے اور لوگ آدھے بھی کھڑے نے اس وقت ابو جہل بھی آتا بشر ہو کے عرصہ تے جا کوئی نہیں سکدا حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا اتھاں چپ دی جاہے اللہ کوئی نہیں سکدا ابو جہل دا بھی عقیدہ اللہ اللہ بشروں کے آسمانات نہیں من سکدا بشروں کے عرصاں تے نہیں من سکدا تے اج کل بھی دی اولاد ودی میں زیادہ اشارہ نہیں کرنا اللہ اللہ اج کل ہوئے جے ودن سبحان اللہ کیٹنا ساڈے تو اٹھن تے پیغمبر جاں گستاخیاں کرے کرندے نے اللہ اللہ آ میں تینوں سناواں نہ دیاں گالیاں اللہ معاف فرماوے اللہ اللہ آپا بھی تعریف بیٹے کنے سونے محمد پاک دی اللہ اللہ او دی سناواں مار کر نوریاں دی سناواں چا میں کو آنکھ جگہ ذرا خیال کریں لیکن حق بات آکو نا سبحان اللہ ایٹا دا کڑے راں جان سائیں نبی کھڑا دے راں جان سائیں
नाच कड़ावी अपने डंगर आप चरावी हर दम दा धनवाल नबी कई वे नबी को राजा की खड़े कई वे नबी को ढोलना की खड़े अल्लाह अल्लाह आको इंज नहीं जिवें अल्लाह फरमे दे मुहम्मद दियां उहे तारीफां कीता कर रहे अल्लाह पूरे कुरान तारीफां कीते ने अल्लाह अल्लाह इस वक्त इब्ने फारिसा दे वला तफन्नुन वासिफी बेवसफी यफन ज़मानो वफी मा लम यूसफ और दुनिया ते कोई मां दलाल जमिया भी कोई नहीं है जिला मेरे मुहम्मद दियां तारीफां कर सके अल्लाह फरमे दे मैं आप तारीफां करे ना तारीफ तो ओ करे जिला मेरे मुहम्मद को या ते शान तो उच्चा होवे या कम अज कम बराबर दा होवे ना मुहम्मद दे कोई बराबर थी सकदे ते ना मुहम्मद को उच्चा थी सकदे अगर कोई उच्चा है तो सिर्फ अल्लाह दी जात है इस वक्त अल्लाह फरमे दे मैं तारीफां करे ना वे तुसा भी उवे कराए जिन्हें रब्बुल आलमीन ने आप तारीफां कर छोड़े कुरान पर अल्लाह की कसम रब ने तारीफा की तरह कुरान बयान करेंगे अल्लाह अल्लाह कुरान दे ये अय्युहल मुज़म्मिल तो है अंज़लना अलैकल कुरान लितज़का ताहा देख माना भी कीता गया उच्चियां दा उच्चा मुहम्मद सारे सरदारां दा सरदार मुहम्मद अल्लाह अल्लाह नबी भी पीछे रह गए सारी कायनात पीछे वह कौन बदबख्त है जेड़ा के नबी साडे वर गए या नबी दा शान वड्डे फिरा जितने जेदा इहो कीदा होवे अल्लाह को कुत्ते ते सुअर दी मौत मारे साडा कीदा है मेरा नबी रब तू घटे बाकी सारी कायनात कोलो मेरे सोहने नबी दा शान वध नारे तकबीर ताजो तख्ते खत्म नबूवत उलमाए देवबंद नारे तकबीर मैं चादल नजरा नबी को अपने वर्गा बसरा क्या को जाओ काफिर है आप जाग जाओ कौन है मारका बोल बोल बशर आप जैसा जो समझे नबी को वो बदबख्त है और पक्का है काफिर पर जो होता है आशिक वो जाता है दर पर नबी को वो दर दर बुलाता नहीं है अल्लाह की कसम नबी दे दरवाजे ते बंजते सलातो सलाम खड़े पढ़ते हैं अल्लाह अल्लाह ते बड़े अदब दे नाल बड़े खुशू ते खुशू दे नाल मैं ते नबी दे रोजे ते देखा ते लिखी खड़ी है या अय्युहल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबी वला तजहरू लहू बिलकौल का जहर बाज़िकुम लिबाज़िन अन तहबत आमालुकुम व अंतुम ला तशऊरून अल्लाह दे ख्याल करिए जोर दा बिना बोली पिया अल्लाह अल्लाह वजदे को तो सलातो सलाम पढ़ दे के नबी दे रोजे ते लेकिन अदब दे नाल बड़े खुशू ते खुशू दे नाल बड़ी आहिस्ता जबान दे नाल अल्लाह अल्लाह इता जनाब अल्लाह स्पीकर को करारियां ते गले चा करारियां अल्लाह माफ फरमावे ते एक बे को काफिर करया देन अल्लाह दी कसम कुर्बान जावा अल्लाह अल्लाह पैगंबर ते दरूद सलाम पढ़ने ते बड़े अदब दे नाल पढ़ना पौसिया पढ़ना चाहिए कि नहीं पढ़ना चाहिए अल्लाह अल्लाह लेकिन तरीका वो रखना जो पैगंबर का तरीका है अल्लाह की कसम साडी नमाज भी नहीं थी जब तक मुहम्मद से दरूद ते सलाम ना पढ़ू ना साडी नफिल थी ना साडी सुन्नत थी ना साडे फर्ज अदा थी इस वास्ते असा पढ़दे वो तरीका जरा तरीका नबी बयान फरमाए अल्लाह दे नबी अलैहि सलाम को पूछा गया हुजूर ने खुद फरमाया अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहू अत्तहियात बड़े अदब दे नाल बड़े खुशू दे नाल बैतुल्लाह शरीफ वाले पासे मुंह करके असा सलाम भी पढ़दे ते मुहम्मद करीम ते दरूद भी पढ़दे और ख्याल कीता कर अजीब अजीब लोग है बदन लेबल ते मोहब्बत अलई बदन लेकिन दरअसल अल्लाह अल्लाह पैगंबर दियां गुस्ताखी दूसरी पल हुजूर ज़ात बाबरकात है अल्लाह अल्लाह मेरा दोस्त बुजुर्गा अल्लाह अल्लाह मैं बयान कर चलो मैं कुछ नहीं कहता भाई अल्लाह अल्लाह कुर्बान जावा अल्लाह दे पाक पैगंबर मुहम्मदुर रसूल सल्लल्लाहु
آگو جا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو معراج ہویا اللہ نے پہلا آسمان دوسرا تیسرا اس واسطے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا وہ آخر سے کوئی پابندیاں کری نا بھلا مارکا اللہ اللہ ہم حق بات کہتے ہیں مزہ الفت کا جاتا ہے مگر خاموش رہتے ہیں کلیجہ منہ کو آتا ہے ان کی بھی سنا کرو جو اپنی آپ کو محبت کا دعویٰ کرتے ہیں ارے مجھے ایک تو دکھاؤ عطا اللہ شاہ بخاری جیسا جوان رحمت اللہ تعالی علیہ جس نے حضور کی ختم نبوت کے لیے 23 سال جیل کاٹی ہے نہ چمن آسان پتر جیلاں بھگتامنا مشکل ہے ہاں اللہ اللہ انگریز دی آنکھیں چاک ملا کے گل کرنا مشکل ہے اے اللہ نے اگر سیوا دیتے تو کھنا علماء جو بند کو دیتے اللہ اللہ باقی نبی دا معراج میں بیان رکھنم سبحان الذی اسرا بعبدہ لیلا اے میرا سونا جبریل میں کر کے نبی کلے مگر کلیاں نہ ہوئے 90,000 فرشتہ محمد کریم دے سجے پاسوں تے 90,000 کھبے پاسوں 90,000 میرے سونے نبی دے پچھوں ہوئے اللہ اللہ تے فرشتہ نو آک ختم نبوت دیاں جھنڈیاں لے کے استقبال واسطے تیار تھے ونجن اللہ اللہ اے میں کر آسمان جناب اللہ آسمان بھی ہے زمین بھی ہے ساری نو سجا دیتا ونجے قبراں دے عذاب ختم کر دیو اللہ اللہ جہنم دے دروازے بند کر دیو بہشت دے دروازے کھول دیو او جناب اللہ جتھے اے سورج پیاوے نہیں تو بھی رک ونج چاندر بھی رک ونج ستارے رک ونج رات تو بھی ٹھہر جا دن تو بھی ٹھہر جا اے کھیتی تیرا ادھا پاسا سفید ادھا پیلا سفید دا سفید رہے پیلے دا پیلا رہے جیتے میرا مدنی کریم سرکار دو عالم میں رب تعالی دا معراج کر کے واپس نہ ونجے اتنے چوڑی کوئی پتہ حل سکدا نہیں سبحان الذی اسرا بعبدہ جبریل جلدی من براق گن من اللہ دے پاک پیغمبر میں براق اٹھے بڑے عجیب قسم دا جانور ہے دابۃ الابیض چٹے قسم دا جانور اللہ اللہ اون دے جناب اللہ بغل اندر دو کھمب لگے ہوئے دو پر لگے ہوئے اللہ دے نبی فرمندے ایک پر پھیلاویا پورا مشرق جناب لکویندا دوجا پر کھولیا تے پورا مغرب لک ویندا جلے سنگیندا تا ایویں معلوم تھیندا جویں ہاتھی دے کن لڑکے کھڑو وین اللہ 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 دے پاک پیغمبر فرمائے اون دی کند گھوڑے دی شکل ہے اون دی گردن شیر دی کار ہے اک بھی شیر دی کار ہے تے اون دی پیشاند لکھا کھڑی ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ اللہ دے نبی علیہ السلام فرمائے اللہ اللہ جڑے ویلے جناب اللہ میں براق تے سوار ہویا اکو سبحان اللہ اللہ فرمائے میں آپ یا سدوے نا محمد الرسول اللہ کو اور دنیا دا تکلیفہ چاچا ہویا چاہے دے صبر کی تو ہے میرے پیغمبر نو دنیا پتھر مارے اللہ اللہ اج دنیا تے دکھا بنجے کہیں کو بھائی تسلیاں دے دے کہیں کو باپ تے ماں تسلیاں دے دیے پر محمد کریم دا باپ بھی میں اٹھا کے دا اے دی ماں بھی میں فوت کر چھوڑی اللہ اللہ تسلیاں دے والا کوئی نہیں ہے اللہ فرمائے دے آپ سونا تسلیاں تے کو میں آپ چاہے سا کتے صدا کیا کھونا سبحان اللہ تاجو مکانی تاجو تخت ختم نبوت سبحان الذی اسرا بعبدہ لیلا ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه اللہ اللہ براق پیا چل دے اللہ دے پاک پیغمبر براق دے سوارن آکو ملائکہ نوران دا سردار بھی چلے اللہ اللہ پکڑی وجہ نوری براق نو اللہ دی قسم براق بھی نور دا ان دی زین بھی نور دی اللہ اللہ آکو نور چلے ہے تے محمد نور دے اتے بیٹے معلوم تھی دے سونا نبی نوران دا بھی سردار تے ساری کائنات دا بھی سردار کیا خیال ہے مرکا بس نہ کروں جا مرکا ہے پرچی پہ بہت ٹائم ختم ہے
انہاں دے مننا تواڈے مننا اللہ اللہ بس آخری گل کر کے ختم کرے نا سبحان الذی اسرا بعبدہ اللہ دے نبی فرمیندے نے جتھاں براق دا قدم پمدا اللہ اللہ جتھاں دید پمدی اوتھیں قدم رکھیندا ایک مقام ہے اللہ دے پاک پیغمبر فرماندے کو جبریل آ کے انزل یا محمد سونا ایتھیں اتر پویا اے زمین مدت تو تواڈے واسطے سکدی پئی ہے مدت تو تواڈے واسطے تردی پئی ہے جو کدی آخری پیغمبر محمد کریم علیہ السلام میرے تے قدم بھی لے سن چا اے سونا اتر پویا ای جگہ تے زمین دی اللہ اللہ تھوڑی جی موج لے پویا اللہ دے نبی فرمائے میں اترا فصلیت رکعتین میں نبی اتھیں 2 رکعت نماز پڑھیے بلا میں پوچھے وے جبریل کیڑی جگہ ہے اللہ اللہ جو سنیا اے جڑے ٹیلے تے نماز پڑھیے اج تا بالکل ٹیلا پیا نظر دے مگر ایک وقت ہم نے تے مسجد نبی تھیں تیار کرنی ہے ایک جا وقت پیا سی جو اللہ اللہ جتا ج کلیاں نماز کھڑا پڑھ دی 13 لاکھ دا مجمع اللہ دی نماز کھڑا ادا کرے اللہ گھن منجے کہ نہ گھن منجے اللہ دے نبی فرمائے ول میں براق تے سوار ہو گیا اللہ اللہ ول ایک بیا مقام آگے جبریل فرمائے سونا اے جا بھی تواڈے واسطے ترجی پئی ہے اللہ اللہ میں اوتھے اتریا میں 2 رکعت نماز پڑھیے میں پوچھے جبریل کیڑی جگہ ہے جبریل نے فرمایا بطور سینین اے سونے اینو تورے سنا دن جتا اللہ دے پاک پیغمبر موسیٰ علیہ السلام اللہ دے نال گالی کریندا اللہ دے نبی فرمائے ور میں سوار تھی پیاں ول ایک جگہ آ گئی ہے اٹھے اترا اتھا میں 2 رکعت نماز پڑھیے میں پوچھے جبریل کیڑی جگہ ہے آکھن لگا سونا ھذا بیت اللہ می کو بیت اللہ مدن جتا حضرت مریم نے عیسیٰ علیہ السلام کو جنم دیتا اللہ اللہ شہر کو دور ہو کے ایک پاسے بیٹی ہے چاندی بیٹی ہے مت قبل ھذا وَقُلْتُ نَسِيًا مَنْسِيًا اللہ میں مرونہ یو جدی دیکھا نصیب نہ تھی ویا یا دنیا دے ذہن جو کٹ تھی ونیا اللہ تھی زمین تا کھولیا میں اندر چلی ونیا پر یو جدی نہ دیکھنا پویا ایک تے بال جمعیہ نال کوئی دئی بھی کہنی ہے نال کورت کہنی غذا انتظام کہنی وجود کمزور ہے اللہ نے فرمایا لا تخافی مجھے نہ تھی تو ساکے جالے کے روتا بن جنیا ایک کھجی دا دودھ کھڑے تھیا ایک پکڑ کے ہلاونا تیدا کم میں اللہ اللہ تے سونیا سونیا پنڈو وساونا میں اللہ دا کم ہے پھر بھی کھانی بیٹھی ہے اللہ وجود طاقت بحال تھی گئے پر ہن تے گرمی آ گئی ہے رب نے فرمایا وقری اینا او سامنے دیکھ میں چشمے پانی دے جاری کی تے کھڑا اللہ دی بانی پنڈ بھی پکھاندی